کیا بات ہے، بچے نے بھائی آکھیا بھئی چاچا توں پچھاں ہو جا۔ تے میں آپے ہی کر لیساں۔ ایہہ روز دا ایہناں دا کم ہے تے بچے بڑے پکے نیں۔ تے ایہہ وی جول سی؟ اچھا، ایہدے کول پنجال ہی نہیں چھمنا۔ ایہہ مال مویشی جیہڑا ہے نا، ایہناں نوں ہن پٹھے پاون دا، چارہ پاون the time ہو گیا۔ تے ماشاءاللہ کیڈی پیاری وچھی، چٹے رنگ دی اور ساہیوال نسل دی، ایہہ دھنی دی۔ ایہہ ساہیوال نسل دا جیہڑا ہے نا، ایہہ بچہ تہانوں اسی دکھا رہے ہاں، ماشاءاللہ بڑا پیارا۔ ماشاءاللہ، ایہہ گاں جیہڑی ہے نا، تسی ویکھ رہے نیں، ماشاءاللہ کتنا وڈا حوانہ تے کیڈے لمے لمے ایہہ تھن ایہدے۔ او بچے نہیں؟ اک بکری ہے، دو بکرے ہیں، تن بچے۔ ایہہ تسی ویکھو بھئی، لے۔ ایہہ بچے جیہڑا نا، ایہہ بکری، دیسی بکری جیہڑی نا لیندے پنجاب توں، او تھن دو تے بچے تن۔ ہن ایہہ تے رولا پے گیا۔ ایہہ ہن اک لسا راہسی۔ او آپ نہ چگائیندے، انہاں دی آپ ونڈ کے پورا پورا انہاں چگاونا۔ اچھا، تہانوں چگانا پوندا؟ ہاں جی۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کر لو۔ ساڈا لہندے پنجاب توں ڈونگھی راوی اج دا ولاگ جیہڑا ہے، بچہ اک بڑا وڈا ڈھگا نپ کے کھڑا ہے تے ایہہ مردا نہیں، بڑا اصیل ڈھگا ہے، بڑا پرانا ڈھگا ہے۔ سنگ تسی ویہندے پئے نیں تے جے اگر سنگ مار دیوے تے بندہ بچنا نہیں۔ ایہہ تسی ویکھ رہے نیں، ڈھگا بڑا وڈا ہے تے بچہ جیہڑا ہے نا، بڑا چھوٹا ہے۔ تے بچہ اج اک پنجابی جیہڑا نا دیسی کم جیہڑا ہے نا ساڈا پرانا روزانہ دا جیہڑا نا کاروبار ساڈا مجھی مال مویشی دے پٹھے جیہڑا نا مشین تے گیڑ تے اسی کترنے آں۔ تے او ڈھگا بچے نے جونا ہے تے بچے نے پٹھے کترنے نیں، اسی تہانوں وکھانے آں اج دے ولاگ وچ۔ چل بھائی، گیڑ تے لے چل۔ بچہ، کی ناں ہے تیرا؟ رحمت علی، ہاں؟ شرافت علی۔ ایہہ بچہ کیڈا پیارا کھڑا ہے۔ ایہہ کیہڑی گاں دا ہے؟ ایہہ اج اندر بننے۔ ساہیوال نسل دا؟ ہاں۔ ایہہ ساہیوال نسل دا جیہڑا ہے نا، ایہہ بچہ تہانوں اسی دکھا رہے ہاں، ماشاءاللہ بڑا پیارا لگ رہیا ہے۔ ایہہ رنگ جیہڑا ہے نا ساہیوال نسل دا، ایہہ بڑا سانوں پسند ہوندا ہے۔ ساڈے ایہہ ساہیوال، ایہہ پاکستان دے، ایہہ ساہیوال نسل دا جیہڑا نا، ایہہ پوری دنیا تے مشہور رنگ ہے۔ مال مویشی جیہڑا ہے نا، ہور وی کافی سارے کھڑے نیں۔ ایدھر کر کے ایہہ لاویں کیمرہ مین۔ ایدھر، ایدھر۔ ایہہ مال مویشی جیہڑا ہے نا، ایہناں نوں ہن پٹھے پاون دا، چارہ پاون the time ہو گیا۔ تے ماشاءاللہ کیڈی پیاری وچھی، چٹے رنگ دی اور ساہیوال نسل دی، ایہہ دھنی دی۔ تے ایہہ ڈھگا جیہڑا ہے نا، شرافت علی بچہ جیہڑا نا سدھا کر رہیا ہے، گادھی دا جیہڑا نا ساز و سامان نال زنجیر کر رہیا ہے۔ تے ایہہ جوڑی جیہڑی ہے، جوڑی لاسو نا؟ ہاں جی۔ اکھاں بند کر دینیاں ڈھگے دیاں، بالکل اکھاں بند کر دینیاں، ایہنوں نظر نہ آوے۔ تے ایہہ سرفراز بھائی تے ایہہ شرافت بچہ جیہڑا ہے نا، ایہہ ڈھگے نوں جوڑ رہے نیں، ایہہ گیئر تے۔ ایہہ چیک کریں کوئی دھپ نہ۔ میں آواں؟ آ جاواں گے جی، کوئی مسئلہ نہیں۔ نہیں، مطلب، ایہہ بچے کول نہیں وی کوئی کم ہوندا تے میں کریندا۔ کیا بات ہے، بچے نے بھائی آکھیا بھئی چاچا توں پچھاں ہو جا۔ تے میں آپے ہی کر لیساں۔ ایہہ روز دا ایہناں دا کم ہے تے بچے بڑے پکے نیں۔ تے ایہہ وی جول سی؟ اچھا، ایہدے کول پنجال ہی نہیں چھمنا۔ ادھے بچے ایہہ ہوئے۔ پالے، پالے۔ اچھا، اک پالا۔ اور داند ٹر پوسی، چھک پالے، پالا۔ کوئی گل نہیں۔ ایہہ جوڑی جیہڑی ہے نا، جوڑی پا رہیا ہے، ایہہ شرافت علی جیہڑا نا، ڈھگے دیاں اکھاں بند کر رہیا ہے۔ تے ڈھگا جیہڑا نا بالکل رکیا کھڑا ہے۔ ایہہ زنجیر کتھے بنھنا ہے؟ ایندے وچ بچے دے ساڈے بال جو مڑ مال بنی وچ ہوئے۔ ہاں، ایویں گل ہے۔ اینوں کی سدے نیں؟ ایہہ پنجال ہے جی۔ ایہہ پنجال ہن ڈھگے دے گل آ گیا ہے۔ زنجیر جیہڑا نا، ایہہ پچھلی کی ہے، گادھی؟ ہاں جی۔ ایہہ گادھی دا جیہڑا ہے نا، زنجیر پنجال نوں پے گیا ہے۔ ایہہ چھک لمی تے اوہ چھک جیہڑی نا، اوہ وی پا دتی نے پنجال نوں۔ تے شرافت بھائی اکھاں بند کر دتیاں ڈھگے دیاں۔ تے ایہہ تسی گیئر ویکھ رہے نیں، جیہڑی پرانا زمانے دی گیئراں حالی تک ایتھے ساڈے علاقے دے وچ، ساڈی جوہ دے وچ ایہہ موجود نیں۔ تے ہن ڈھگے نوں آواز دیسو تے ٹرسی۔ ہاں جی۔ ڈھگا جپ گیا ہے تے کھڑا ہے، مالک دی آواز نوں اڈیک رہیا ہے بھئی مالک مینوں آواز دیوے گا تے ڈھگا ٹرے گا تے گول گول گھمے گا گیئر تے۔ ہاں مائی، آواز دے گا۔ چل۔ چل، اودھر کوئی آئے پٹھیاں تے؟ ہاں، ہو گیا۔ ایہہ گل تے نہیں بڑی۔ بس صحیح ہے، پورا ہویا۔ لے بھئی، اک مزے دی گل ہور بڑی اے بھئی، ڈگے دی اکھاں بند نیں تے آہ شافٹ جیہڑی اے نا گھم رہی اے، جیہڑی گیئر نوں گھما رہی اے، اوہدے توں پیر اگاں رکھدا اے ڈگا۔ آہ ویکھ لو۔ ایہہ شافٹ دے اُتے ڈگا دا پیر جیہڑا اے نا، گیڑے گیڑے نال، کسے گیڑے نال وی اُتے پیر نہیں آ رہیا۔ ایہہ آہ تسی ویکھ رہے نیں ڈگے دا جیہڑا نا پیر جیہڑا نا، حالانکہ ڈگا ویکھ نہیں رہیا۔ بولن دے یار مرغی نوں وی۔ اس خبرے انڈا لاہیا اے یا لاہنا سو، تاں آوازاں دے رہی۔ نالے لئی جاندے۔ لاہیا اس نے؟ تے ایہہ گیئر گھم رہی اے تے پٹھے جیہڑا نا کوٹھے دے اندر اے۔ ایہہ کچا کوٹھا تسی ویکھ رہے نیں، اوہ تہانوں وکھائینے آں۔ ایہہ نال نال جیہڑا اے نا۔ ہاں، نہیں، ٹھیک۔ آ جاؤ، آ جاؤ۔ لے بھائی، ایہہ پٹھے جیہڑا نا شتالا برسیم، اوہ مٹھ لا رہے نیں۔ شرافت علی ہن مٹھ تے چلا گیا اے تے مشین جیہڑی اے نا گھم رہی اے۔ نال اوہدا والد صاحب اے؟ ہاں جی۔ اچھا، اوہدا ناں کی؟ لیاقت علی۔ لیاقت علی۔ جیہڑا اے نا پٹھے لا رہے نیں مشین وچ، تے باہروں ڈگا جیہڑا اے نا مشین نوں گیڑ رہیا۔ تے ساڈے لہندے پنجاب توں ڈونگھی راوی چوں کچے مکان تسی ویکھ رہے نیں، کچی مٹی دے، دودیاں اٹاں دے، تے چھتاں جیہڑیاں نا، ایہہ ویکھ لو تسی، کانیاں دیاں تے لکڑاں دیاں۔ کانے جیہڑے ہن نا ساڈے دریائی علاقے دے وچ ایہہ بڑے آسانی نال مل جاندے نیں، کیوں جو ایتھے کنڈ حالی وی کنڈاں موجود نیں تے نال چھوہی لا رہے نیں۔ ہاں جی، نہیں، لاندے پر ویسے پئی اے۔ ہاں، ویسے پئی اے۔ کماد دی جیہڑی نا چھوہی رکھی نیں، ایہدے چ ہن توڑی وی لیسن۔ ہاں جی، توڑی وی۔ ہاں، ایہہ شتالے نرخ کردے پئے نیں، ایہدے وچ توڑی ملا کے تے ایہہ جیہڑا اے نا ایہہ توڑی باہر ہی پئی۔ پشوآں نوں پاون گے کھرانے دے وچ۔ حالی تک جیہڑا اے نا تھوڑا تھوڑا کترا پیا اے، ایہہ تسی ویکھ رہے نیں۔ تے میں یار اس بچے دی ماں ویکھنی اے کتھے؟ آ جی اندر بندے۔ آ جاؤ یار، اوہ ویکھی۔ نہیں، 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 بس ایتھے ٹھیک، ایتھے ٹھیک اے، ایتھے ٹھیک اے۔ دیکھی یار، بچہ ستا پیا۔ بس ویسے میں بیٹھا سی تے سو گیا، باہر نہ لگے لگی۔ ماشاءاللہ، ایہہ گاں جیہڑی اے نا، تسی ویکھ رہے نیں، ماشاءاللہ کتنا وڈا حوانا تے کیڈے لمے لمے ایہہ تھن ایہدے۔ او بچے نوں یار چھڈ لیاویں۔ آ بچہ لے آ۔ تھنیں نہ پون دئیں، ہاں۔ کوئی مسئلہ نہیں، پئے وی گئے۔ چلو، اوتھے وی کھا لینے آں۔ ایتھے وی آ گئے۔ آؤ بچہ، جیہڑا نا شرافت علی چھڈ کے لے جاندا اے، اگے لے آئیں تھوڑا۔ ایہہ ساہیوال نسل دا جیہڑا اے نا، ایہہ بچہ اس گاں دا اے۔ ایہہ ہنوں کدے سوئی میں نا؟ ہاں جی، 2 دن، 4 دن۔ ہاں، 2-4 دن ہو گئے نیں تے ایہہ میرے خیال وچ گھنے سوئے اے۔ ہاں، چار پنج سوئے۔ چار پنج سوئے تے تساں ونگے جے ہن پائے ہوئے؟ ایہہ ہن پائے، ونگا جھل جاسی۔ اچھا، پہلے نہیں جھلدی؟ نہیں، پہلے کوئی اصیل اے۔ اصیل، بسم اللہ۔ بنھ یار۔ چھڈ دے، جاواں تے دے۔ نہیں یار۔ نہیں، نہیں، بنھو نہیں۔ نہیں، نہیں، چگن نہیں دینی۔ کوئی مسئلہ چو لئی اے نا۔ چو لئی اے ویسے وی ہن۔ اچھا۔ ہاں، سنگن لگ جاسی۔ تے صبح اینوں جیہڑا نا دودھ پیوا، تھوڑا پی لین دیا۔ او گاں وی نہ آکھے بھئی مینوں بچہ میرا آیا تے میں دودھ نہیں پوایا۔ تھوڑا لے لین دے۔ بچے نوں جیہڑا نا دودھ لوا رہے آں۔ اینوں بھکھ لگی کھڑی اے، تاں اسی ایہہ باہروں بچے نوں چھڈ لیندا اے تے نال تہانوں وکھا وی رہے آں۔ او بچہ تھلوں اگاں ٹپ گیا۔ ویسے وی صبح لے آیا نا۔ اچھا، او چھبکے نہ مارے تے دودھ نہیں آندا۔ ایہہ گائیں دا ایہہ ہوندا اے نا۔ تے ماشاءاللہ مٹھی گاں اے۔ ہاں۔ نہیں تے کوڑی ہووے تے ماریا ای مینوں۔ ہیٹھ کھڑو جو، کوئی نہیں ڈر، کول پائے وگ جو۔ نہیں، نہیں، بس ایہہ اللہ دی ذات پاک تہانوں نصیب کرے۔ تے وچھی اے؟ ہاں جی۔ ماشاءاللہ، وچھا نہیں، وچھی اے۔ تے اللہ دی ذات پاک ایہدی وی زندگی کرے۔ بچہ ماشاءاللہ بڑا پیارا مینوں لگ رہیا اے۔ بنھیا یار، بس لے لے۔ تے ساہیوال نسل دی جیہڑی نا ساڈے لہندے پنجاب توں، پاکستان توں جیہڑا اے نا، ایہہ نسل بڑی مشہور اے۔ تے ایہہ بکری دے بچے؟ تن بکری یار۔ اک بکری نے تن بچے دتے؟ تن دتے۔ او بکری کتھے؟ آہ کی بار اے۔ لے بھائی، بکری دا تھن اک؟ ایہہ ہوندا اے، خراب ہو گیا۔ دوویں؟ یار۔ ہین دو، لیکن او خراب ہو گیا سی۔ لے بھئی، آہ وی نال تسی ویکھ۔ ایہہ بچے بکریاں نیں، بکرے؟ ایہہ بکرے وی ہے تے بکریاں وی ہے۔ اک پٹھورا۔ دو بکرے نیں۔ اک بکری ہے، دو بکرے ہیں، تن بچے۔ ایہہ تسی ویکھو بھئی، لے۔ ایہہ بچے جیہڑا نا، ایہہ بکری، دیسی بکری جیہڑی نا لہندے پنجاب توں، او تھن دو تے بچے تن۔ ہن ایہہ تے رولا پے گیا۔ ایہہ ہن اک لسا راہسی۔ او اپنا چگائیندے انہاں دی آ ونڈ کے پورا پورا انہاں چگاونا۔ اچھا، تہانوں چگانا پوندا؟ ہاں جی۔ اوہ گل تاں میں کرنا بھئی اک تے او کمزور آسی، جیہڑے نوں دودھ نہ ملیا، او تے کمزور آسی۔ بڑا انہاں نال اسی آپ ہی بنھدے پئے آں۔ ماشاءاللہ، دیسی بکری تسی ویکھ رہے نیں، ایہہ وڈی بکری، قد بڑا وڈا تے کالے رنگ دی، تے دیسی پھال ایہدے، تے دیسی بکری نے تن بچے دتے نیں۔ ایہہ اللہ دی ذات پاک دی دین ہوندی اے، بندے دے وس دا نہیں روگ ہوندا۔ تے تھن دو نیں تے بچے تن نیں۔ تے ہن ایہہ مالک دا کم اے تناں بچیاں نوں ونڈ کے دودھ پیوانا۔ تے ویکھے نا، کتنے پیارے لگ رہے نیں بچے، ہیں۔ دو بکریاں تے اک بکرا اے؟ ہاں جی۔ ایہہ دو، آہ بکرا میرے خیال اے ڈبا۔ ہاں۔ اوہ ویکھو نا، اوہدی طبیعت ہی دسدی پئی وڈا سارا اے۔ بالکل۔ دوواں نوں، بکریاں تھوڑیاں کمزور ہوندیاں، آہ تے کمزور اے ایڈو۔ نہیں، ایہہ بعد جمی اینڈ تے فیر جیہڑی اینڈ ہوندی، ہوندی فیر۔ اچھا۔ ویکھیں یار۔ چلن دیو گیر نوں۔ اسی تاں آہ بکرے ہور کرو نا یار۔ آہ بکرے ایہدے کر لو یار گیر توں۔ چلو۔ آ جا، چلو۔ ماشاءاللہ، ایہہ دیسی بکری ساڈی جیہڑی نا، تے دھناپ جیہڑی ایہہ بکری اے، تسی ویکھ رہے نیں، تے پھل وی ماشاءاللہ تن دتے سو، اللہ ذات پاک ایہنوں زندگی کرے۔ تے دیسی گاں تے دیسی بکری، دیسی رواج جیہڑا نا ساڈا لہندے پنجاب دا، تے ایہہ ڈونگھی راوی چوں اسی اوہ تہانوں وکھا رہے آں۔ اگر تہانوں اج دا ولاگ چنگا لگے، سانوں تساں کمنٹ کر کے دسنا اے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا اے۔ ایتھے آہ بیراں بوراں وی آئن۔ ہاں جی۔ اس بیر تے سارے کھا گئے نیں۔ اسی تے رمضان نہیں یار، اوہدا نہیں اے۔ نہیں، پہلے کھا گئے نیں ماہ رمضان تے۔ لگیا ہی نہیں، مڑ کے لگ گیا کہ رہ گیا۔ اچھا، دیسی بیراں کوئی نہیں ایتھے؟ کوئی نہیں ہونی۔ ہاں۔ تے اوہ چاچا کدھر گئے پٹھے کترن؟ اندر ہی کھڑے۔ توں اوہنوں آکھ ڈھکے تے۔ آپاں بولدے پئے نا، تاں۔ ہاں؟ آپاں بولدے پئے نا تاں۔ نہیں تے کترنے نہیں۔ کترنے نہیں، ویسے کہ کھڑا تہاڈی مرضی۔ جی، ویکھیں یار، چل رہیا؟ ہاں جی۔ ایہہ ڈگا چل رہیا اے، گھم رہیا اے، ایہہ گیئر جیہڑی اے نا، اوہ گھم رہی اے تے مشین چل رہی اے، پٹھے کتر رہے نیں۔ تے اج دا ولاگ جیہڑا اے، دیسی ولاگ پنڈاں تھاواں دا، لہندے پنجاب توں ڈونگھی راوی چوں ڈگے تے گیئر تے کس طرح اسی ایہہ پٹھے کترنے آں تے پشوآں نوں پانے آں۔ تے اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔